اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارکات دی اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد صدر دی وقار گلشن علماء و مشائخ کی بہار پیر طریقت رہبر شریعت عاشق رسول فدائے اولاد بطول حضرت علامہ مولانا پیر بشارت شادی صاحب دامت برکاتہم العالیہ محتمم محمدیہ لسانیہ اسلامک یونیورسٹی کوہالہ گجرات اساتذہ کرام علماء ذیشان شرکائے تقریب مقدس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قبلہ پیر صاحب دی اونا دی پوری ٹیم دا شکریہ ادارے دی انتظامیہ دا شکریہ ادا کرنا اساتذہ کرام دا دعا یہ ہے کہ اللہ کریم حق بیان کرن دی حق سنن دی جانبین نو اللہ عدت عمل دی توفیق عطا فرمائے حضرات دی وقار الحمدللہ آج دی محفل پاک نواسہ رسول جگر گوشہ بطول لخت جگر اخی رسول سیدنا حضرت امام حسین علی مقام علیہ السلام ورضی اللہ تعالیٰ عنہ دی لازوال قربانیاں اور آپ دی ذات پاک تے محبتاں دے پھل نچھاور کرن دے واسطے اس محفل پاک دا انعقاد کیتا گیا اللہ کریم اپنی شان دے لائق سب نو اجر عظیم عطا فرمائے آج دی اس محفل پاک دے مہمان خصوصی بالخصوص ادارے دے طلبان اللہ کریم انہوں دین اسلام دا با عمل مبلغ بنائے اساتذہ کرام مرشد کریم دا با ادب بنائے والدین دا با ادب بنائے اس ادارے نو دن دگنا رات چگنا اللہ ترقی عطا فرمائے الحمدللہ اسی اہل سنتا اور اہل سنت دی یہ پہچان ہے کہ وہ اہل نسبت ہوندے ہیں اور اہل نسبت ہی اہل جنت ہوتے ہیں ذرا تھوڑا جا جاگ کے بیٹھے کرو محبت نہ فرماؤ ذرا سارے سبحان اللہ سنی انہوں نہیں کہندے کہ جڑا کریم آقا علیہ السلام دی کسی ایک نسبت دا حیا کرے سنی ہوئے جڑا کریم آقا علیہ السلام دی ہر نسبت دا حیا بھی کرے تے ہر نسبت نو سلام بھی کرے آسان جیا طالب علم ہون دی حیثیت دے نال سنی ہوندہ سنی دا مفہوم کیے وہ میں آسان جی اپنے جیسے طالب علمہ واسطے پیش کر دینا کہ سنی انہوں کہہ دینے کہ جیڑا کریم آقا علیہ السلام دی غور نہ سن لینا بڑی مہربانی اے اساتذہ کرام علماء واسطے نہیں تو آڑے واسطے جملہ ہے کہ سنی انہوں کہہ دینے کہ جیڑا کریم آقا علیہ السلام دی
کسے ایک نسبت کا بھی انکار نہ کرے انہوں سنی کہتے ہیں۔ ان سنی کہتے ہیں۔ اور میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی امت بڑی عزیز ہے، سرکار نے اپنی امت کے نال بڑا پیار ہے، لیکن اپنے علماء کی موجودگی کہاں کہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی ساری امت وچوں صحابہ اور اہل بیت نال بڑا پیار ہے۔ جیدے سٹیٹس وچ کمی آؤں گی منہ بند رکھو، باقی دے رکھا دو سبحان اللہ۔ مینوں یہ سمجھ نہیں آؤں گی کہ جڑا منہ حسینی لنگر کھان واسطے کئی بار کھولدا ہے وہ مالکاں دا ذکر سن کے کیوں نہیں کھولدا؟ کہہ دو ذرا سارے سبحان اللہ۔ حضرات دی وقار اللہ کریم نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا محمد الرسول اللہ، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کے رسول ہیں۔ جیڑا ایدے تو انکار کرے وہ کافر ہو جاتا ہے۔ فرمایا والذین معہو، اور جیڑے اونا دے نال میں اشداء علی الکفار، وہ کافر مستے سخت نے، رحماء بینہم، اونا دا آپس میں پیار ہے۔ کنہ دا کافر مستے کون سختے؟ جڑے کریم آقا دے نال نے۔ آپس میں پیار کدھا ہے؟ جڑے کریم آقا دے نال نے۔ تے نال کون نے؟ صحابہ بھی نال نے، اہل بیت بھی نال نے۔ صحابہ بھی نال نے اور اہل بیت بھی نال نے۔ حضرات دی وقار تو پتہ چل گیا کہ کافرہ واسطے اس صحابہ بھی سخت نے تے اہل بیت بھی، توجہ فرماؤ ذرا، اہل بیت بھی سخت نے۔ تے اینا دوہاں کولوں تنگ پتہ کون ہے؟ صرف ایماندار اینا کولوں تنگ نہیں، اینا کول صرف کافر تنگ ہے۔ میں جملہ کہتا ہے کہ چلنا میں تو انہوں ایدی سمجھ نہیں آ سکی۔ اینا دوہاں کولوں صرف کافر تنگ ہے۔ یاد رکھنا صحابہ کولوں بھی کافر تنگ ہے اور اہل بیت کو بھی کافر تانگے، کیونکہ کافرہ واسطے سخت نے۔ رحماء بینہم، اینا دا آپس وچ پیار ہے، یعنی صحابہ دا اہل بیت نال، اہل بیت دا صحابہ دے نال، اے دوہاں دا آپس دے وچ پیار ہے۔ اور اینا دے نال جدوں بھی پیار کرے گا کافر نہیں کرے گا، اینا دوہاں نال جدوں بھی پیار کرے گا مدینے والے دا نوکر کرے گا۔ حضرات اے عقیدہ آپ دا سون بڑا اچھا، تھوڑا جو بس دا واریم بڑھا دیو، اللہ اپنی سلامت رکھے، کیونکہ میں اپنی کمزوری دا اظہار کر رہے ہیں تو انہوں نے تنگ کر رہے ہیں۔ اے عقیدہ سانو ساڑھے بزرگاں نے دیتا ہے، اے عقیدہ سانو داتا علی حجویری نے دیتا ہے۔ اگر کوئی مننا نہ ہے داتا صاحب تو کہہ دو سبحان اللہ، باقی رہن دو یار میں ان اے طالب علم تے بولنا ہی بولنا ہے۔ میں سارا دن انہاں دے وچ ہونا، انہاں دے تے سارا دن ہی کم بولنا ہے، تسی بولو انہاں نوں ہور بڑے کم نے۔ اے تے عظیم فوج ہے ساڈی، انہاں دی تے ڈیوٹی ہے میں صبح قرآن، دوپہر قرآن، شام قرآن، اور انہاں دی زندگی دا ایک ایک لمحہ یا قرآن پڑھدیا گزرتا ہے یا قرآن والے دی گل سندیا گزرتا ہے۔ حضرات دی وقار اے عقیدہ سانو داتا علی حجویری نے دیتا، خواجہ اجمیری نے دیتا، پاک پتن دے تاجدار نے اے عقیدہ دیتا، سلطان باہو نے اے عقیدہ دیتا، حضور پیر سیال نے اے عقیدہ دیتا، عیدگاہ شریف والے نے اے عقیدہ دیتا، جناب والی تمام بزرگاں نے، مجدد پاک نے اے عقیدہ دیتا، شاہ نقشبند نے اے عقیدہ دیتا۔ اے عقیدہ سن کے اس عقیدے تے پیرا دین والا
मौला सिर्फ बोलेगा केड़ा अकीदा कि क़यामत वाले दिन बेड़ा ओदा ही पार होगा जेड़ा यारे गार दा भी नौकर होएगा, मौला हैदरे करार दा भी नौकर होएगा। जेड़ा यारे गार दा भी नौकर होएगा ते मौला हैदरे करार दा भी। जिधर सारे कह दो सुभान अल्लाह। नबी पाक के गुलामां दी तशरीफ आवरी होंदी रहनी है। तुसी तवज्जो थोड़ी जी मेरे अल फरमाया जी। ये तो मेरे आका ड्यूटी लाई है इन्हां दी, वो तशरीफ लिया रहे हैं हज़रात दी वक़ार। एक मरतबा फिर जरा कह दो सुभान अल्लाह। कई महफिल ऐसियां ने कि जिथे चले जिथे लोग बैठे हों सहाबा दी बात आ जाए तो उन्होंने दे मुंह कोले जैसे हो जाते हैं, और कोई ऐसे ने कि जिथे अहले बैत की बात आ जाए उन्होंने शक्लां बिगड़ जांदियां। लेकिन तुहाडी अजमत नूं सलाम सुनियो, इत्थे सहाबा दा जिक्र होवे चेहरे मुस्कुरा रहे हैं, अहले बैत दा जिक्र होए वजूद मचल रहे, इत्थे वजूद मचल रहे। जनाबे वाली मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, हुजूर किबला पीर साहब दा बड़ी सख्ती नाल हुक्म सी, तो मैं गुजारिशात कई दफ़ा मैं माजरत भी की थी। मैं क्या जी 10 मुहर्रम शरीफ की मसरूफियत होंगी है कि सुबह नमाज फजर तो बाद फारग हो जाए, और फिर गले ते भी असर होंदा है, तबीयत ते भी असर होंदा है। साडे बेली इत्थे तो मैनूं दुआ लभ जानी सारा कुछ। साडे बेली जिहड़े ने ना एक गले दे गाहक बैठे होंदे ने। ये मौलवी थोड़ा जिहा ढिला होवे ना, आप भावें पूरी मजलिस विच ना बोलन, तो मौलवी थोड़ा जिहा ढिला बोले तो सज्जे खब्बे एक दूसरे का मुंह वेखण लग पैंदे ने। जरा उच्ची जरा फरमाओ सुभान अल्लाह। तो जनाबे वाली फिर मैं क्यों ना कवा मेरे कमली वाले दा हर यार बड़ा सोना। तुसी बस मेरे नाल इतना ही फरमाना है। मुफ्ती साहब फरमाने, उस्तादुल उफाद आप भी तशरीफ फरमाने, पीर साहब किबला उलमा तशरीफ फरमाने। ये सारे दे जोड़े मेरे सिर दा ताज ने, और अपने बुजुर्गों नाल उलमा नाल नहीं मेरा कोई मुतालबा, ते एक लफ्ज़ दा करोड़वां हिस्सा भी इन्हां वास्ते नहीं है। इन्होंने सारिया गल्लां दा पता है। ये इलम और अमल के लिहाज नाल इस तालिब इलम नालों इस मैदान के अंदर अफजल ने। एक गल मैं लैके आया तुहाडे वास्ते, तो तुसी पढ़ना मेरे नाल, ते हौली पढ़न वाले नूं माफ़ी है, ते मुंह में पढ़न वाले नूं पक्की माफ़ी है। बीमार बंदे नूं अल्लाह शिफा दे, तो बाकी जरा ज़ौक दे नाल बोल देना अल्लाह अल्लाह मेरे कमली वाले दा हर यार। ना ना थोड़ी आवाज नहीं आई, प्यार के नाल जरा फरमाना है बड़ा सोना मेरे कमली वाले दा। आओ जरा मेरे करीम आका ने फरमाया मन हाफिज़नी फी अस्हाबी कुन्तु लहू यौमल क़ियामति हाफिज़न। मेरे करीम आका ने फरमाया जेड़ा बंदा क़यामत तक मेरे सहाबा की इज्जत करेगा, फरमाया क़यामत वाले दिन मैं मुहम्मद ओदी हिफाजत करांगा। फरमा जेड़े मेरे सहाबा की हिफाजत करेगा क़यामत वाले दिन मैं ओदी हिफाजत करांगा। मेरे कमली वा ना ना इंज नहीं, जरा प्यार दे नाल सारे एक हो के आखो बड़ा सोना मेरे कमली वा। हूँ तुम ट्रैक से आए हो, मैं तो डरदा नहीं था तुहानू कहन दिया कि नेड़े आवो। मैं आख्या शायद अगला हिस्सा होर किसी दे जे इत्थे बहना ना हूँ नेड़े आ गो तो पढ़ना जो मेरे नाल, नहीं दौड़ के पिछा हो तो मैं 5-7 तालिब इलम बिठा लेना, वो पूरे मजमे तो भारी हो जाने। पढ़ो जरा जनाबे वाली मेरे नाल, बस तुसी इतना ही फरमा दियो बड़ा सोना मेरे कमली वा हर यार। आओ जरा सुनना मेरे करीम आका ने फरमाया मेरे सहाबा की इज्जत करना।
तो नहीं हौली हौली आदत पै गई कि तुसी भी सहाबा ते नां दे हौली हौली बोलते हो? नहीं इंज नहीं, मेरे नाल थोड़ा जिहा ज़ौक बनाओ, बोलिया चालिया करो। हुण जाच सिख जाओ। जिदन तुहानू जाच आ गई ना सहाबा दा जिक्र किवें सुनना है ते हले बैत दा, ते जिन्हां झूठे बैनर लाए ने ना कि असीं सहाबा दे मानी हां, ते जिन्हां झूठे लाए ने असीं हले बैत दे मानी हां, दोवां दे वेड़े खाली हो जाणगे। शर्त कि तुहानू जांच आ जाए। हजरात तो मैं बात अर्ज कर रहा हूं, मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे सहाबा दी इज्जत करना। आका एदे अंदर हिकमत की है। मेरे आका ने फरमाया मेरे सहाबा ने इस्लाम नू इंज पालिया ओ जिवें मां अपना बच्चा पाल दी है। मैं मेरे सहाबा ने इस्लाम नू इंज पालिया है जिवें आलने विच परिंदा अपने बच्चे पाल दे। मेरे कमली वाह मौलवी दे दिल ते बड़ा राजी रहंदे हो, अपना भी लाओ ना जरा पता लगे। मेरे कमली वाह लेदा इमामुल अंबिया दे गुलामों मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कुल कायनात दे वलियां दियां जिंदगियां इकट्ठियां कीतियां जान। मेरे सहाबा दी जिंदगी दा एक लम्हा सामने ले आया जाए, सारे वलियां दियां जिंदगियां रल के मेरे सहाबा दी जिंदगी दे एक लम्हे दी जिंदगी जेड़ी है ओदा मुकाबला नहीं कर सकते। ईमानदारी दे नाल दसिया जे ओ जिन्ना दी जिंदगी दे एक लम्हे दा इतना मकाम है ओना दी सारी जिंदगी दा कितना शान, ओना दी सारी जिंदगी दा कितना शान होएगा। मेरे कमली वाले पढ़ो पढ़ो जरा ज़ौक दे नाल। मौलवी चुप कर जाए ना तो तुसी एक पैर भी मौलवियों तो बगैर टुरन जोगे नहीं, तो डांगा हर वेले चौपड़ के रखियां होंदियां ने। पढ़ो ना मेरे तो बगैर भी पढ़ो तो पता लगे ना। हुण मेरे कमली वाले हर यार बड़ा सोना सोना मेरे कमली वाले। अगली जरा बात सुनिया जे सहाबा दी बात है। अल्लाह ने फरमाया वल्लज़ीना माहू, फरमाया जेड़े मेरे हबीब दे नाल ने सहाबा भी नाल ने अहले बैत भी नाल ने। मेरे करीम आका ने फरमाया जेड़ा बंदा एक लम्हा जेड़ा बंदा एक लम्हा जेड़ा बंदा एक लम्हा मेरी औलाद दे नाल प्यार करेगा अल्लाह ओनू एक साल दी इबादत दा सवाब अता फरमाए। एक साल की इबादत का अल्लाह सवाब अता फरमाएगा। फिर मैं क्यों न कवा अज़ान दिए जा नमाज पढ़े जा शबो रोज सजदों पे सजदे किए जा। अज़ान उसी की नमाज उसी की जिसे पंज तल का घराना मिला। अच्छा भाई बुजुर्गों को कढ़ के उलमा नौजवान हाथ खड़ा करो जिन्ना मेरे नाल उच्चा फरमाना है कि पंज तन का घराना मिला है। बड़ी मैं जियारत कर लवा उच्चे हाथ खड़ा करो, डरदी सियासी हाथ ना खड़े करे कि हाथ किधरे ते वोट किधरे। बड़ी मेहरबानी हाथ थले कर लो। हाथ तुसी पता कादे चाहे ने पढ़न दे नहीं दे चाहे उच्चा पढ़न दे चाहे दे
تے مسجد اٹھائے دے تے ان ڈنڈی نہیں مارنی. بزرگ علماء سادات پڑھن نہ پڑھن باقیاں میرے نال اچھی کہنا ہے. میں جناب والی پورا شعر پڑھ دینا. جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ بھلا باغ جنت کو وہ کیا کرے گا مدینے میں جس کو ٹھکانہ اذانیں دیے جا نمازیں پڑھے جا اذانیں آواز آئے کچھ پہ جائے ذرا اذانیں دیے جا نمازیں جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا اذانیں اسی کی نمازیں اسی ان تو آدھی باری ہے جنہیں واسطے ہاتھ اٹھائے سجے اذانیں اسی کی نمازیں اسی کی جسے پنج تن کا پوری لائن خاموش رہنا ہے. صرف اینا ہی فرمانا ہے گھرانہ ملا ہے تے اچھا فرمانا ہے جسے پنج تن کا. آؤ ذرا سننا میرے کریم آقا نے فرمایا جڑا میرے بچیاں دے نال ایک لمحہ پیار کرے اللہ یوں ایک سال دی عبادت دا ثواب عطا فرماندا ہے. اگلی حدیث پاک میرے آقا نے فرمایا اللہ جدے تے اپنا کرم کرنا چاہے جنوں رحمت دی چادر دینا چاہے جنوں اپنے قرب وچ لینا چاہے فرمایا میرا رب جدے تے اپنا کرم کرنا چاہے او دے دل میں حسن تے حسین دا پیار رکھ دے گا. فرمایا او دے دل دے اندر اللہ میرے بچیاں دا پیار رکھ دیندے ہیں. ایک دن مولا علی پاک بولو مولا علی پاک دے نام تک بولو ڈٹ کے ذرا سارے کہہ دو سبحان. جنہوں جتنا علی پاک نے پیار اتنے ذوق میں فرماؤ سبحان اللہ. نہیں صرف علی دے منن والا اونے زور نے سبحان اللہ کیا جتنا علی پاک نے پیار ہے. جناب والی مولا علی پاک میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ وچ حاضر نے. سرکار نے فرمایا علی جی سونیا فرمایا خدا دی قسم منافق دے دل وچ تیرا پیار آ نہیں سکتا مومن دے دلوں تیرا پیار جا نہیں سکتا. فرمایا منافق دے دل وچ آ سکدا ساڈے تے ایک مصیبت بن گئی ہے. 4-5 باری مولا علی دا نام لاؤ نا تے ایک دوجے نوں باواں مارن لگ پئے آندنے لگدا دا مسلک ہو رہے. میں کہا کیوں کی ہویا وہ نہیں جی وہ غیراں نوں تقویت ملدی علی علی کہن نال. میں کہا میں غیراں تے لعنت بھیجنا 1000 باری تیرے تے بھیجنا 1,00,000 باری. میں کہا غیراں دا تعلق کی ہے مولا علی نال. چلو جی دی رشتہ داری جاندی ہو چپ رہو باقی بولے آجے. میں کہا غیراں دا تعلق کی ہے مولا علی نال. میں کہا اللہ دی قسم علی سادے نے شک والا چپ رہنا باقی پڑھ لینا باقی بولنا. میں کہا علی سادے نے آندہ دا کوئی ثبوت ہے. میں کہا جی ہے. آندہ کی میں کہا خدا دی قسم علماء اور بزرگاں دی موجود کچھ کہنے لگا حضرت قبلہ پیر صاحب قبلہ مفتی صاحب. میں کہا پتہ ہے علی کنہ دینے آندہ جی کنہ دینے. میں کہا خدا دی قسم جنہ دے ولی نے اونا دے علی نے.
مولا علی پاک اور اہل بیت دا ذکر کرن دے نال اوے عقل دیا انیا چالا بندہ رافضی نہیں ہوتا. اے خطرہ پہ گیا, اے رافضی ہو گیا. کہتے نال نبی پاک دے بچیاں دا ذکر کرن نال حضور پیر سیال لجپال غریب نواز دی نلائن پاک دا صدقہ میں کہ میں تینوں دسنا رافضی کنوں آندے. اگر سمجھ آئے تہاڈی مرضی ہے بولو یا نہ بولو. میں عقیدے دا جملہ کہنے لگا میں کہ پتہ ہے رافضی کنوں کہندے نے؟ آندا جی کنوں کہندے نے؟ میں کہ جڑا اہل بیت دا ذکر ڈٹ کے کرے پر صحابہ دا بغض رکھے اونوں رافضی کہندے. اہل بیت دا ذکر کر کے جڑا صحابہ دے نال پیار نہ کرے اونوں رافضی کہندے. اور صحابہ دا ذکر کر کے جڑا اہل بیت نال بغض رکھے انہوں خارجی کہندے. تواڈی عظمت نو سلام, اسی نہ خارجیاں نہ رافضیاں, ایک کملی والے دے سچے اور سچے غلام پکے سنی. کدرے بھی حضور دی نسبت دی بات آ جائے تو میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میں تواڈے کو دو چیزاں چھوڑ کے جا رہا ہوں. فرمانا ذرا دو چیزاں حدیث ثقلین. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں. کیڑی؟ ایک قرآن پاک. نہیں گل زبان نہ کرنی میں قرآن نہیں, آواز کو میں ذرا اچھا بھی سننا. قرآن اچھا ذرا قرآن. اور دوسرا فرمایا اپنی آل پاک. میرے آقا نے فرمایا دو میں چیزاں میں پاریاں چھوڑ کے جا رہا ہوں. دو میں چیزاں میں پاریاں چھوڑ کے جا رہا ہوں. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا یہ پاریاں چیزاں میں چھوڑ کے جا رہا ہوں. آقا ہولیاں نہیں, فرمایا نہیں پاریاں نے. آقا پاری چیز دا مطلب, فرمایا پاری چیز ڈول دی نہیں. پاری چیز بولو بولو پاری چیز ہے ڈول دی نہیں. میرے کریم آقا نے فرمایا آقا قرآن پاک فرمایا پاری چیز, آقا آل پاک فرمایا پاری چیز. اے میرا جملہ سننا یونیورسٹی وچ بیٹھن والے امام الانبیاء دے غلاموں, اگر سمجھ آئے تو محبت نہ جواب دینا. قرآن پاری چیز, اہل بیت بھی پاری چیز. آقا کس طرح؟ فرمایا قیامت آ جائے گی کوئی قرآن دی زبر نہیں ہلا سکے گا. ساری یزیدیت کربلا چکٹھی ہو کے میرے حسین دا علی اصغر نہیں ہلا سکے گا. جنہوں نہیں سمجھ آئی انہوں رہن جو باقی کہہ دو سبحان اللہ. اور اگر زبان نبی پاک دے بچیاں دا ذکر سن کے سبحان اللہ کہن دی توفیق نہ رکھ دی ہوئے تو محفل تو بعد اس زبان دا کچھ صدقہ دے آجے. یہ دیتے کچھ سختی ہے یا ایسی زبان بندہ کٹ کے جڑی حضور دی نسبتاں دے بول نہ سکے کسے چوک کے چراک کے آگ لا دیو. یہ زبان نو کی کرنا ہے جڑی اپنے مالک دی عزت ہی نہ نعرہ مار سکے. تو میں بات کر رہا میرے دوستو, امام الانبیاء علیہ السلام حضور سدھے لیٹے ہوئے. امام حسین پاک دا بچپن جناب والی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا او ننے ننے قدمہ والے حسین میرے قدمہ تے آ جا. میرے آقا نے فرمایا او ننے ننے قدمہ والے حسین میرے قدمہ تے آ جاؤ. حسین ننے پاک دے قدمہ تے آئے. میرے کریم آقا نے فرمایا او ننے ننے قدمہ والے حسین میری پنڈلیاں تے آ جا. او ننے ننے قدمہ والے حسین میرے زانوہ تے آ جا. او ننے ننے قدمہ والے حسین میرے سینہ علم نشرح تے آ جا. خدا دی قسمیں حسین کیڑے سینے تے کھڑے او جتھے قرآن اتر رہے اوتے حسین پاک کھڑے نے. میرے آقا نے میرے امام دا چہرہ ید اللہ دی شان والے ہتھاں میں چلیا. حسین دے لب نانا پاک نے چمے, نانا پاک دے لب امام حسین پاک نے چمے. میرے آقا نے اپنی زبان مبارک
مبارک بار کڈی، فرمایا لے حسین میری زبان چوس، امام نے چوسی، فرمایا چل حسین ہن اپنی زبان بار کڈ، امام حسین نے زبان بار کڈی، میرے مصطفیٰ کریم نے فرمایا لیا حسین میں تیری زبان چوسنا، جڑے پہلے امام علی مقام دی زبان میرے مصطفیٰ کریم نے چوسی، اور میرے مصطفیٰ کریم دی زبان مبارک امام حسین نے چوسی، امام حسین نے نانا جان دے سامنے ہاتھ جوڑے، عرض کی تھی نانا جان سمجھ نہیں آئی، پہلے قدمہ تے لے آندہ جے، پھر پنڈلیاں تے لے آندہ جے، پھر زانوہ تے لے آندہ جے، پھر سینے تے کھڑا کیتا ہے، پیرا تو لے کے سینے تک اپنے وجود تے ٹورے آئے، پھر میری زبان چوسی ہے، پھر اپنی زبان چسائی ہے، نانا جان ایتے اندر حکمت کی ہے، اول درجے دا بخیل او نوجوان جڑا اجے بھی نہ بولیا، میرے آقا نے فرمایا حسین کربلا دے میدان تے جوان علی اکبر چلا جائے، اور محمد چلے جان، علی اصغر چلے جان، عباس چلے جان، قاسم چلے جان، 3 دن نہ پانی ملے نہ کھانا ملے، حسین میرے وجود تے ترٹ دی برکتیں میری زبان چوسن دی برکتیں، جتنا مرضی بڑا انتہا کربلا دی سرزمین تے آ جائے، حسین نہ تیرے قدم ڈولن گے نہ تیری زبان ڈولے گے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا نہ تیری زبان ڈولے گی اور نہ تیرے قدم ڈولیں گے۔ دوستان عزیز، آل پاک دا مقام عزت اور شان اور مرتبہ وہی سمجھ سکتا ہے جدے اندر خون حلالی ہو رہے، علی دے دردہ سوالی ہون واسطے حلالی ہونا ضروری ہے، اور اسی مولا علی پاک نے انج نہیں منیا جی میں زمانے چول چول منن لین، اللہ دی قسمیں اسا مولا علی نو منیا ہی نہیں، جملہ کتنا بڑا ہوگا، اسا مولا علی نو منیا ہی نہیں، کلیاں نو نہیں منیا، جنو علی منیا اسا سارے نو منیا، جنہوں سمجھ آئی ذرا مسلک تا جڑا پیرا دین دا اچھی ذرا کہہ دو سبحان اللہ۔ میں ایک بات اب کر دینا نا، جلدی جناب صدیق اکبر دے کول لوگ آ گئے، میں جلدی نام لیا تو سنی بولے نہیں، میں نام لینے لگا تواڈے نالوں زیادہ روح زمین تے ہے صحیح کوئی اس ہستی نال پیار کرنے والا، کسی دی حیثیت اتنی نہیں، میں دوبارہ نام لینے لگا ڈٹ کے بولنا جناب صدیق اکبر، نہیں آواز نہیں آئی، چھڑو بے چسے بندے نال موڈا لاؤ، وہ آپ بھی بے چسا نال تو انہوں بھی کیتا تو، میں دوبارہ نام لے لگا جناب صدیق اکبر، آپ دے کول لوگ اکٹھے ہو کے آگے حضور ایک مسئلہ پوچھنا ہے، فرمایا پوچھو جی نبی پاک نو راضی کرنا ہوئے تو راضی کر کے تو راضی رکھنا ہوئے تو کیویں کریے، اگو تہاڈی مرضی ہے، آپ نے نہیں فرمایا کل آمی تحقیق کرانگا تے دسانگا، آپ نے فرمایا یہ تو بڑا ہی سوکھا مسئلہ ہے کہ آقا نو راضی کرنا ہے، جی آقا، فرمایا حسنین کریمین دا پیار دل میں پالنا تیرا کام ہے، مصطفیٰ ایتھے بھی راضی ہے، کملی والا اگے بھی راضی، اسا مولا علی انج منیا جنو مولا علی منیا ہے، اسا سارے نو منیا، جناب مولا علی پاک نے چادر لئی فجر دی نماز پڑھانا آگیا، توجہ ہے کئی مقتدیاں امام نال بڑا پیار ہوندہ ہے، وہ اپنے نالوں زیادہ امام تے نظر رکھ دیں کہ کس طرح پاندہ ہے کس طرح کھاندہ ہے، مولا فاروق اعظم آئے نا کربلا دی طرف چلیے بات پیش کرن کی بات، جڑے ویلے آئے آپ نے چادر لئی، ظہر وقت بھی ہوئی چادر، عصر ٹائم بھی ہوئی چادر، مغرب ٹائم بھی ہوئی چادر، عشاء ٹائم بھی ہوئی چادر،
بندے نے ہاتھ جوڑ کے آکھیا حضور چادراں تے اور بھی ہے نے یہ چادر ہی لئی پھر جو فرمایا میرے یار دیتی ہے تواڈے یار دا نام آدھے بڑے راضی ہوندے نبی پاک دے یاراں دا نام ہے زبان میں توفیق نہیں ہوئی سبحان اللہ کہنے واسطے ڈٹ کے ذرا فرما دو سبحان اللہ جناب والی آپ نے فرمایا چادر میرے یار دیتی ہے عرض کیتی ہے دور یار کون ہے دور یار کون سنی تڑپ جائے گا مولا علی پاک دی اکھاں چوں آنسو آ گئے فرمایا بیلیوں خدا دی قسم ہے علی کل ہور بھی چادر ہے پر اس چادر نال بڑا پیار ہے اے میرے یار دا تحفہ ہے حضور اس یار دا کی نام ہے فرمایا اس یار دا نام حضرت فاروق اعظم ہے حضرت فاروق اعظم میرے کملی پڑھو پڑھو میرے کملی لیتا ہارے اے میں نہیں کیا قرآن نے کیا کہ رحماء بینہم انہاں دا آپس وچ پیار ہے انہاں دا آپس وچ پیار ہے جی امام پاک دے نال صحابی کیوں نہیں سکو کیا کربلا وچ ساڈے بیلی بیچارے نہ انہاں علماء دے قدماں وچ بہنا نہ انہاں کسے نوں گل پوچھنی یوٹیوب تے سن دے نے بھجی آندے نے او فلانا انج پہ آندا سی فلانا انج پہ آندا سی اپنے علماء دے قدماں وچ بیٹھو تانوں کدی یوٹیوب دی لوڑ ہی نہ پوے اتنی قابل شخصیت یونیورسٹی کے اندر قبلہ پیر صاحب نے مفتی صاحب نے رکھیا استادہ نے رکھیا کتن ٹائم دیتا جو انہوں نے آکے کتنی دیر انہوں نے بیٹھے ہو آکے کس نے نصیلم سکھیا ذرا ایک میری بات کو توجہ دے نال سننا ایک بار ذرا اچھی ذرا سارے فرما دو سبحان اللہ جیو ایک بندہ پہ آندہ سی کہ کوئی صحابی نے امام دے نال کربلا چ گیا میں کو چول جان دی نے پوچھ گیا کہ امام حسین جدو مدینہ پاک تو چلے سن تو اے فرما کے ٹرے سن کہ میں جنگ کرن چلے ہاں اطلاق تے تیرا تاں بندا ہے جے امام نے اعلان کیتا سی کہ میں جنگ کرن چلے تے نال کو ٹریا نہیں میرے امام کوفے وچ جنگ نہیں سن کرن گئے اللہ دا قرآن سنان گئے سن نانے مصطفیٰ دا فرمان سنان گئے سن جنگ کرن واسطے نہیں گئے حضرات تزی وقار آؤ نانا جان دے نال کیتا وعدہ وفا کرن دی خاطر یا رسول نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر نعرہ رسالت فخر السادات پیر سید امتیاز حسین شاہ صاحب وہ زندہ باد ہی کہہ سکتا کہنٹا ہو گیا انہوں نے ذکر سنن دے سید آیا کو زندہ باد بھی نہیں جا کے ڈٹ کے کہہ دو سبحان اللہ حضرات تزی وقار تمہیں بات عرض کر رہے ہیں امام الانبیاء دے غلاموں کریم آقا علیہ السلام دے نال نانا جان نال کیتا وعدہ وفا کرن دی خاطر توجہ یار دوران شہادت اسی نعرہ نہیں مارنا تو اٹھنا بیٹھنا بھی نہیں میرے کریم آقا علیہ السلام دے نال وعدہ کیتا وفا کرن دی خاطر امام کربلا دی سرزمین تے پہنچے ایک ایک کر کے قربان ہوندے آئے 10ویں دا سورج طلوع ہویا تے حضرت ہور اپنے دستے سمیت آ گئے امام دے اگے ہاتھ جوڑے حضور میں اتھو تک لے کے آن والا منو معافی دے دیو ہور دی زبان چو معافی دا جملہ نکلیا تے خیمے دے اندر پاک بی بی سیدہ زینب پاک سلام اللہ علیہ آپ نے پیغام پہ دیا امام نے بلایا میرے امام پہن کل تشریف لے گئے جی ہمشیرہ فرمایا بھائی جان کربلا دے ریگستان تے یہ 3 دن دی پیاس اور بھوک دین تو بعد یہ کون ہے چھڑا آپ کو معافی پہ منگدا ہے آکھیا ہمشیرہ یہ ہو رہا ہے
پاک بی بی زینب نے سر تے امام تے ہاتھ رکھ کے آکھیا ویرا نہ پیاس ویکھی نہ بھوک ویکھی، نہ پیاس ویکھی نہ بھوک ویکھی، ہمشیرہ کی کرنا ہے؟ فرمایا نانے دے دروازے تے جیڑا بھی آیا نا وہ خالی نہیں گیا، آج او دے دوترے دے دروازے تے بھی آ کے کوئی خالی نہیں جانا چاہیے۔ اللہ اللہ سیخا اتے اے مکھن پکانا تے دادا اوکھا کمے بچڑے دے کے اے دین بچانا سخی حسین دا ایک باری میرے نال فرما دینا سخی حسین دا کام میں بچڑے دے کے اے دین بچاؤنا آواز ہے تے سخی حسین۔ آئیے ذرا سنیے جناب والی ایک ایک کر کے جڑے ویلے سارے قربان ہوئے تو میرے امام دی واری آ میرے امام نے ان کر کے پیچھے مڑ کے مدینہ پاک بنوے کیا جڑے ویلے امام نے مدینہ پاک بنوے کیا پاک بی بی سیدہ زینب سلام اللہ علیہا خیمیہ دی اندر کھڑیاں نے خیال آ گیا پتہ نہیں میرا ویر حسین خیمیہ وال دیکھ رہے نے مدے خیال آ جائے علی اکبر گیا او دی ماں نے ٹوریا علی اصغر گیا او دی ماں نے ٹوریا حضرت قاسم گئے انہاں دی ماں نے ٹوریا اونو محمد گئے انہاں دی ماں نے ٹوریا ان میری ماں جائے دیواری آئی ہے کوئی ٹورن والا ہی نہیں رہا پاک بی بی نے آواز ماری بھائی جان ذرا خیمیہ میں چاونا میرے امام جن ملے خیمیہ میں گئے آکھیا ویرا کی ہویا جے ماں کوئی نہیں اج زینب تے بیٹھی ہے آ جاؤ سارے آدھیاں ماما ٹور دیا رہیاں نے اج ویر نو پاک بھین اپنے پاک ویر نو ٹورے گی میرے امام نو سامنے بٹھا لیا پاک بی بی نے کٹھڑی کھولی وچو کنگا کڈیا امام دی داڑھی سواری زلفہ سواریاں نالے پاک بی بی زلفہ سوار دیئے نالے رون دیئے میرے امام نے فرمایا پہنا کیوں رونی ہے بچے ٹر گئے نہیں تا رونی ہے برا ٹر گئے نہیں تا رونی ہے محمد ابو بکر بن علی چلا گئے تا رونی ہے عمر بن علی چلے گئے تا رونی ہے عثمان بن علی چلے گئے تا رونی ہے عبداللہ بن علی چلے گئے تا رونی ہے جعفر بن علی چلے گئے تا رونی ہے عباس بن علی چلے گئے تا رونی ہے آکھیا بھائی جان نانا نہ دن دل دے پیاس دا خوف ہے نہ کھانے دی وجہ تو روئیاں نہ پترا دی وجہ تو روئیاں نہ بھراما دی وجہ تو روئیاں فرمایا پہنا کیوں روئیے آکھیا ویرا تیرا صبر دیکھ کے رونا گیا ہے کائنات دی اندر بڑے بڑے ویر آنگے میرے حسین دیا صبر کوئی نہیں آئے گا امام نے بھی پہن دے سر دیا تو رکھیا فرمایا پہنا جب کربلا تے
میدان میں حسین دے صبر دا ثانی کوئی نہیں تے خیمیاں میں فاطمہ دی دھی دے حوصلے دا بھی ثانی کوئی نہیں۔ آپ نے فرمایا کہ تیرے حوصلے دا ثانی کون ہے؟ حضرات پاک بی بی نے گٹھڑی وچوں لانا جان دا امام مبارک کڈیا، میرے امام دے سر تے رکھیا، ہاتھ وچ بابا علی پاک دی تلوار نو پکڑایا، کنڈ وچ ماں دی چادر نو بنیا۔ میرا امام جوان پتراں دی لاش چک کے نہیں رویا، اولاد لیتی اللہ شاہ ٹھوٹو میرا امام نہیں رویا، پر جڑے ویلے ماں دی چادر تے نظر پئی۔ توجہ ہے تھوڑی میرے وال، تھوڑی دیر واسطے اپنا چہرہ کھڑا کرو یار، میں تھوڑے نال گل کرنا ہے، مہربانی۔ وہ اگلیاں دے جھوٹ مار دین، تھلو واہ واہ کر دین اور وہ رو پیندے، تھوڑے سامنے سچائی بیان ہوے سنی دیا۔ چودہ اگست آ جائے اساں کئی بزرگاں نو بیٹھ کے روندیاں ویکھیا، میں پوچھیا بابا جی کیوں روندے ہو؟ انہاں کہیا بیٹا اج دے دن پاکستان بنیا، کسی آکھیا میری بہن قتل ہو گئی، کسی آکھیا میرا باپ قتل ہو گیا، کسی آکھیا میرے یارہ قربانی دیتی ہے، وہ جنہ پاکستان بنایا وہ تے 14 اگست نو بیٹھ کے روندے نے۔ اگر اسلام دی قدر پوچھنی آ سید بیٹھے نے، اللہ نو پوچھ جنہ کر دا کر لٹا دیتا، نانے دا دین بچا لیا۔ میرے امام علی مقام لوں سیدہ زینب نے جڑے دلے ماں دی چادر بنی ہے، میرے امام دی نظر ماں دی چادر تے گئی، اکھاں دے بن ٹوٹ گئے، ماں دی چادر رکھن لا کے امام نے آکھیا اماں ایک باری ترا کربلا وچ آ کے ویکھ تیرے بابا جان دی امت نے حسین دا باغ کیویں اجاڑیا ہے، انہاں پھلاں نو کیویں مسلیا ہے۔ میرے امام نے فرمایا پہلا میں جا رہا انہیں میری سواری خالی آ جائے گی، میرا امتحان ختم ہونے والا ہے، تو آدھا امتحان شروع ہونے والا ہے، پہنا جان ٹر جائے پر نانے دی شریعت دی چادر تے داغ نہیں ہونا چاہیے۔ سیدہ پاک نے فرمایا ویرا یاد رکھی جب قیامت تک دنیا حسین دے حوصلے نو داد دے گی تے دنیا زینب دے پیرے نو بھی داد دے گی۔ میرے امام نے فرمایا ہمشیرہ میں جا رہے ہیں، میری سواری خالی آنے والی ہے۔ اتنے جملے ارشاد فرمائے تے خیمے دے باروں کسے دے رون دی آواز آئی، سسکیاں لین دی اچھی آواز نہیں آ رہی کہ کوئی سن نہ لے۔ ہمشیرہ نے ویر وال ویکھیا، حسین نے ہمشیرہ وال ویکھیا، ایک کون پیا روندہ ہے؟ جڑے ویلے مرضی ہے تو آگی، جڑے ویلے خیمے دا پردہ اٹھایا تے میرے امام دی 7 سال دی بیٹی سیدہ سکینہ پاک بی بی سر تو لے کے پیران تک چادر وچ لپٹی ہوئی تے خیمے دے لگے بانس دے نال ایک لا کے شہزادی رو رہی ہے تے میرے امام نے جا کے بیٹی نو پکڑیا، پکڑ کے فرمایا بیٹی کیوں پئی رونی ہے؟ عرض کی تھی بابا جڑی تسی پپھی جان دے نال گلاں کیتیاں نے میں ساریاں سن لیاں نے، تسی فرما رہے سو انہیں میری سواری خالی آ جائے گی۔ بابا جان میں تے سنیے جنہ دھیاں دے پیو ٹر جان او ویراں دے دروازے تے آ جاندیاں نے، پر بابا
میرے تے ویر بھی چلے گئے، میرا علی اکبر بھی چلا گیا، میرے قاسم بھی چلے گئے اور محمد بھی چلے گئے، بابا میں کدے دروازے تے جاواں گی، دیاں لئی پردیس بابل تے پترا لئی جگیرا، چپ کر اینا تے منہ کچھ نہ کہنا، تے یارو دیاں تقدیراں۔ میرے امام نے بیٹی نو نال لایا، فرمایا بیٹی صابرہ دی اولاد ہے، صبر کر کے بھی کھانے۔ آکھیا بابا منوے دسو میں مدینہ پاک چو چلیاں، میں مکہ پاک آئیاں، میں مکہ پاک تو کربلا آئیاں، 3 دن پانی نہیں ملیا، میں نہیں بولی، کھانا نہیں ملیا، میں نہیں بولی، میرے ویر ٹر گئے، میں نہیں بولی، پر بابا جی منو اے دس دیو ذرا، جدو تواڈی سواری خالی آ جائے گی، رات پیندی ہے، سکینہ بابے دے سینے تے سر رکھ کے آرام کر دیے، جدو سواری خالی آ جائے گی، پھر سکینہ کدا سینہ لبے گی۔ امام الانبیاء دے غلاموں، میرے کریم آقا دا نواسا کربلا وچ لیٹ گیا، کڑے بلے کربلا وچ لیٹیا، فرمایا سکینہ آ جا، میرے سینے تے سر رکھ لے، جڑے بلے پاک بی بی نے میرے امام دے سینے تے سر رکھیا، اکھ لگ گئی۔ امام نے سیدہ زینب نو اشارہ کیتا، یزیدی آوازوں پہ مار دینے، انہوں خیمے میں چلے جاؤ۔ پاک بی بی نے ان کر کے اٹھایا، خیمے وال ٹرن لگیاں، سکینہ بی بی دی اکھ کھل گئی، آپ تھلے اتریاں تے پپھی دے پیرا وچ بہ گئیاں، ادیاں نے پپھی اماں منو اے دس، او جڑا کربلا ول پیا جاندے اے تیرا کی لگ دے؟ آکھیا تیے او میرا ویر تیرا بابے، آکھیا پھر پپھی تینوں چادر تطہیر دا واسطے ذرا ٹھہر جاؤ، تو آخری بار اپنا ویر ویکھ لے، میں اپنا آخری بار اپنا بابا ویکھ لینیاں، تھوڑی دیر تو بعد تینوں ویر نہیں لبنا، ملو بابا نہیں لبنا۔ آکھیا پپھی اماں جے اجازت میں تے میں چادر لے کے میں بابے نو کربلا دے میدان تک چھڈ کے آواں۔ آکھیا بیٹی انج کیوں پیا لیے؟ آکھیا پپھی اماں کائنات نے منظر ویکھی آئے میں کا باپ تیاں نو ٹور دینے، اج تھی اپنے باپ نو ٹورے گی، اج پاک بی بی جائے گی۔ جی آنکھوں تے میں اتھے جاواں، پاک بی بی نے بڑے صبر تحمل دے نال اندر بٹھایا۔ میرے امام چل دے اپنے بیٹے امام زین العابدین دے خیمے میں گئے۔ بیمار زین العابدین بے ہوش پین بخار دی شدت نل، میرے امام نے اپنے لب امام زین العابدین دے لباں تے رکھیں۔ امام زین العابدین پاک دیا کھلی، آپ نے دائیں بائیں ویکھیا، میرے امام نے فرمایا شہزادے کنوں ویکھنا ہے؟ عرض کی تھی بابا جی علی اکبر پاک، قاسم پاک، عباس پاک، اون محمد تے علی اصغر دے جھولن دی بھی آواز نہیں آ رہی، نہ کدھر رون دی آواز آ رہی ہے۔ بابا کدھر گئے سارے؟ فرمایا بیٹا اس واسطے چلے گئے کہ نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی دے بھامے چھوک حسین دی اج
اج پر نانے دا زندہ اسلام رہ گئے بابا سارے چلے گئے فرمایا سارے چلے گئے امام زین العابدین نے ایک ہاتھ کمزوری اور نکاہت اور بخار اور بیماری دی وجہ تو اٹھیا نہ گیا ایک ہاتھ زمین تے رکھیا ایک بابے دے کندھے تے رکھیا زین العابدین اٹھ کے کھڑے ہو گئے عرض کیتی ہاتھ جوڑ کے بابا ان میری واری ہے فرمایا نہیں بیٹا واریاں مک گئیاں نے فرمایا بیٹا واریاں ختم ہو گئیاں نے ان حسین دی واری ہے عرض کیتی بابا جان جدوں دن قیامت آئے ہوئے گا نانا جان دی بارگاہ دی اندر علی اکبر اپنے زخم لے کے جان گے اونا محمد اپنے زخم لے کے جان گے قاسم اپنے زخم لے کے جان گے علی اصغر اپنے تیر دا نشان لے کے جائے گا بابا جی میں کیڑے نشان لے کے جاواں گا میرے امام نے فرمایا بیٹا نانا جان دی بارگاہ دی اندر کوئی تلواراں دے نشان کوئی تیراں دے نشان کوئی پرچیاں دے نشان لا کے جائے گا جدو تیری باری آئی تمہیں اگے ہو کے آکھی نانا جان کوئی تیراں دے نشان لے آیا ہے کوئی پرچیاں دے لے آیا ہے اے دیکھو زین العابدین ہتھ کڑیاں دے نشان لے کے آیا ہے پیراں میں بیڑیاں دے نشان لے کے آیا ہے بیٹا تو آنکھی نانا جان اے سارے تین تے پیرا دے دے آئے نے میں تواڈی اولاد تے پیرا دے آیا میں تواڈی اولاد تے پیرا دیندا آیا امام نے بیٹے نو نصیحت وصیت کی تھی کربلا دے میدان تے آ کے پوچھیا یزیدیوں جان دیو میں کون ہوں سارے اگے علی دا بیٹا ہے نبی دا نواس ہے فرمایا بعد آ جو اپنے ہاتھ حسین دے خون دے نال رنگین نہ کرو ایک آواز آئی حسین تقریراں دا ٹائم نہیں جنگ واسطے ہا علی دے پتر دی تلوار میان چو باہر آئی کربلا دے ریگستان تک گردنا ہی گردنا یزیدیاں دیا نظر آ رہی ہیں وچو یزیدی بول کے کہنے لگا اب بھئی مانو بزدلو کل 3 دن دا تریا ہے لاشاں ٹوندا رہا ہے پکھا بھی ہے اے نہ سمجھنا کہ تھک گیا ہے اے دیاں رگاں دے اندر شیر خدا دا خون ہے اور اس خون دے اندر لعاب دہن مصطفیٰ دا اثر ہے اے دے تے کیڑا پالو اور کلے کلے جاؤ گے ساری فوج ختم کر دے گا جڑے ویلے میرے امام تے کھیڑا پہ گیا امام حسین سے کھیڑا پیا کوئی تیر کوئی تلوار کوئی پرچے پیا مار جڑے ویلے امام دے سینے میں چاہ کے ایک پرچھا لگا امام میرا چکرا کے سواری تو تھلے آ رہے ہیں پاک بی بی نے برکائے اور لیا آکھیا بی بیوں میرے ویر دا امتحان مک گیا ہے ساڈا شروع ہو گیا ہے آکھیا بی بی کدھر جا رہی ہے فرمایا علی اکبر ٹکیا ہے حسین چکیا عباس ٹکیا حسین چکیا ان میری ماں چاہے دیواری آئی ہے کوئی چکن والا ہی نہیں رہا کوئی پکڑن والا ہی نہیں رہا پاک بی بی نے سید تے رونے ہی رونے او دا گھر لگے او دا کمبا لگے او دا پیو دادا لگے اے سید نو تے رونا نہیں ہونے ذرا غور فرمانا پاک بی بی نے ان کر کے خیمے دا پردہ اٹھایا بڑا بے ایمان اول درجے دا جھوٹا اور لعین اور پلید جڑا آکھے پاک بی بی نے چادر اتار دیتی سر دے بال بکھر گئے نا میرا امام آخری سانس لے رہے پاک بی بی پردہ اٹھان لگیاں آپ نے فرمایا پہنا خیمے تو پار نہ آوی پردے دیوار سے اس ماں دیتی ہے وہ جدہ ایک وال چادر چو پار آ جائے تے سورج حیات مارے نہیں نکل دا واہ حسین آخری ساوی لا رہے
नाने दी शरीयत ते पैरावी दे रहे जेड़े वेले मेरा इमाम जमीन ते आया इंज करके वेखिया मदीने पाक वल एक बुरका पोश खतून आ रही ने मेरे इमाम दे कोल आईया सिर उठा के झोली विच रखिया आखिया ओ मेरे वफादार पुत्रा ओ नाने दे दीन दी खातर जाना देन वाले आओ ओ नाने दे दीन दी खातर कुर्बानियां देन वाले आओ सारे नू चुक के झोली विच लिटांदा रहा है हुण तेरी वारी झोली भी कोई नहीं रही मेरे बच्चिया मैं आ गई हूं आखिया पाक बीबी कौन है आवाज आई ओ मेरे ओ लजपाल वे पुत्रा आ चुक लवा विच चोरी सालायो सारे जान जहन्नम जिन्ना लाश मिट्टी विच रोली ओ मेरे लजपाल वे पुत्रा ते करबल दिया मेहमाना अखा खोल मैं तेरी अम्मा आई ओ बैठाई तेरा मेरे इमाम दे सीने ते बेईमान आके बैठा पर मैं पीछे हट हुसैन नु आखिरी सजदा रब दी बारगाह विच कर लैण दे ए पैगामे हुसैन है कि मेरी करबला दा इम्तिहान ओदी इब्तिदा कुरान तो है और ओदी इंतहा सजदे ते वे लंगर तकसीम करो पर ए हुसैन दी गुलामी पूरी नहीं होती टब्बां दे टब भर के सबीलां दे लाओ मेरे इमाम दी गुलामी इत्थे पूरी नहीं होती मेरे इमाम ने फरमाया हुसैनी होई है कि जिदी जुबान कुरान दी तिलावत नाल तर होवे और जिदी पेशानी सजदे नाल सजी होवे सारा जमाना दसदा है कि इमाम दा धड़ करबला दी जमीन ते सी सर नेदे दी नोक ते सी ते लब हरकत करदे सन पे खाली लब नहीं सन हरकत करदे पे हवा चलदी सी इमाम दी दाढ़ी भी हरकत भी करदी सी पता लग गया जुबान ते कुरान सी और चेहरे ते सुन्नत मुस्तफा सी हुसैनी होइए कि जिदा चेहरा सुन्नत मुस्तफा नाल सजिया होवे जुबान कुरान दी तिलावत नाल तर होवे पेशानी सजदे दे नाल सजी होवे फिर पता लगदा है कि हुसैनी आ रहा है सजदे तो औरों ने भी किए पर तेरा नया अंदाज है हुसैन तूने वो सजदा किया जिस पे खुदा को नाद है कत्ले हुसैन असल में मर गए यजीद है इस्लाम जिंदा होता है हर करबला के बाद आओ शहादत हुसैन डट के सुनो जिक्र हुसैन डट के करो लेकिन खुदारा फिक्रे हुसैन भी ते अपनाओ फिक्रे हुसैन भी ते अपनाओ कि मेरे इमाम ने लाजवाल कुर्बानियां दितियां क्यों पिछे मकसद की सी मिंबर दी बका कुरान दा वकार और नाने दी शान अगर असी इस मिशन दा हिस्सा नहीं फिर असी हुसैनी मिशन दे हिस्सेदार नहीं आओ अगर जिंदगी दीन इस्लाम दी नस्र शाद और तबलीग पे गुजर रही है फिर समझ जाना कि असी हुसैनिया फिर हुसैन पाक दे नाना जान इत्थे भी राजी ने आका अगे भी राजी ने हजूर किबला पीर साहब और यूनिवर्सिटी दी इंतजामिया दा हक प्रोडक्शन वालियां दा शुक्रिया अदा करना मेरा अल्लाह खैर बरकत अता फरमाए सानू तालीमात कुरान और सुन्नत ते अमल करके अल्लाह जिंदगियां बसर करने दी तौफीक अता फरमाए सदात पाक दी कदम बोसी तो बाद मेरी हाजिरी कबूल फरमाओ वमा अलैना इल्लल बलागुल मुबीन।